اسیں بہروپیے آں۔ تسیں آکھو گے ایہہ نویں جیہی گل سن لئی اے۔ میں آہنا ہوندا واں کہ نماز تے پڑھنے آں، لیکن جیویں پڑھن والے پڑھ گئے نیں نا، اونج دیاں نہ پڑھنے آں تے نہ پڑھیندیاں نیں۔ حضرت، امام نوں ویکھو یا مقتدی نوں، اج کوئی امام میں اپنی زندگی چ نہیں ویکھیا مصلیٰ رسول تے کھلوتا ہووے تے اوہدے رون دی آواز پچھلیاں صفاں چ جائے، تے نہ ہی کوئی ایسا مقتدی ویکھیا ہے کہ نماز پڑھن لگا یا پڑھدیاں اس خوف توں غش پے جائے کہ میں کیہڑے دربار چ آ کھلوتا واں۔ حضرت، ایہی حال ساڈیاں باقی دے معاملیاں دا ہے۔ جے نفلی روزہ رکھ لئیے نا، تے اسیں بہانیاں دے نال کئیاں نوں دسنا ہوندا ہے، یار، ایہہ نا اج سوموار ہے نا کہ منگل ہے، میں روزہ رکھیا سی۔ انج ہوندا نا، اج نا تریہہ بڑی لگ گئی ہے۔ بھائی، تینوں کیوں لگی ہے؟ میں روزہ رکھیا سی۔ حج کریے، حج بعد وچ کریدا ہے، تے حاجی دا لقب سانوں پہلاں مل جاندا ہے۔ ایہو جیہے اللہ والے گزرے کہ حج وی کرنے، عمرے وی کرنے، تے پتہ کسے نوں نہ لگنا۔ قرآن پڑھنا تے پڑھ پڑھ کے رونا، تے جے کسے نے آ جانا تے اوہناں بند کر لینا، جے کسے دا دھیان اوہناں دے اتھرواں ول پے جانا تے نالے آنسو پونجھنے تے نالے آکھنا، زکام بڑا ڈاڈھا لگ گیا ہے۔ اسیں آں بہروپیے۔ لیکن دعا ہے وے کہ اللہ ساڈا بہروپ ہی قبول کر لے۔ اک بہروپیا سی نا، بادشاہ کول ٹر گیا۔ بادشاہ سلامت، کوئی انعام شنعام ہو جائے۔ اوہناں آکھیا، انعام کیہڑی گل دا؟ اے میں بہروپیا واں۔ اوہنے آکھیا، اپنا کوئی کردار وکھا تے تینوں انعام وی دئیے۔ توں انعام لیندا سوہنا لگیں، اسیں دیندے سوہنے لگاں گے۔ انج تے بھکاری کردے نیں، یا میں بھکاری ہاں۔ آہندا، نہیں بادشاہ سلامت۔ بادشاہ آہندا، تے فیر کوئی کرتب وکھائیں گا تے انعام وی پائیں گا، لیکن میری اک شرط ہے، میں تینوں پہچان نہ سکاں۔ اوہ بہروپیا ای کاہدا جیہڑا سنجانیا جائے۔ کجھ دن لنگھے تے بادشاہ دے کسے دربان آکھیا، بادشاہ سلامت، اک سنیارا، اک جوہری آیا تے اوہنے آکھیا کہ کجھ قیمتی ہیرے نیں جیہڑے بادشاہ ہی اوہدا مل دے سکدا ہے، اوہدے لائق نیں، ملاقات کرنا چاہندا ہے۔ بادشاہ کہن لگے، آؤن دیو۔ بادشاہ دے سامنے گیا، بادشاہ نے پہلی نظر چ ہی پہچان لیا۔ آکھن لگا، اوہی ہے نا جیہڑا کوئی دن پہلاں کجھ کرن توں بغیر انعام لین آیا سی؟ بادشاہ سلامت، میں اوہی ہاں۔ شرمندہ ہویا ٹر گیا۔ کجھ دن لنگھے، فیر آ گیا۔ آ کے دربان نوں کہن لگا کہ نال دی ریاست دے بادشاہ نے کجھ تحفے دے کے مینوں بادشاہ سلامت دی خدمت وچ بھیجیا ہے۔ بادشاہ نوں کہوو اک سفیر آیا ہے ہمسائے ملک دا۔ بادشاہ سلامت نے اجازت دتی، اندر داخل ہویا۔ بادشاہ نے نظر چکی، ویکھیا، پہلی نظرے پہچان لیا۔ آکھیا، بغیر کجھ کرے انعام لین آ گیا ایں، توں تے اج وی پہچانیا گیا ایں۔ شرمندہ ہویا تے فیر ٹر گیا۔ تے جاندا آکھ گیا، بادشاہ وا، ہن اوہ روپ وٹاواں گا کہ منے گا وی توں میری آں تے پہچانیا وی نہیں جاواں گا۔ کوئی سال 6 مہینے لنگھے، بادشاہ نوں کسے آکھیا، بادشاہ سلامت، شہر دے نال ہی اک اللہ والا بیٹھا ہے، منہ کڈھے تے رب اوہدی قبول کردا ہے، چہرے تے نور ہے، داڑھی لمی ہے، اللہ اللہ کردا ہے۔ بڑے غرض مند جاندے نیں، دعاواں کراندے نیں۔ بادشاہ سلامت، لوکی نذرانے دیندے نیں، اوہ اکھ چک کے وی نہیں ویہندا۔ بادشاہ کہندا، ایہو جیہے نیک بزرگ دی نالے زیارت کرنے آں، نالے دعا کراواں گے۔ بادشاہ سلامت آئے، آ کے کہن لگے حضرت ہوراں دے خادم نوں، اس بہروپیے دے خادم نوں، کہ اللہ والیاں نوں آکھو، ولی اللہ نوں آکھو، اللہ دے پیاریاں نوں آکھو کہ بادشاہ سلامت آئے نیں۔ نوکر گیا، اندروں پیغام ایہہ لے کے آیا، بادشاہ ہوویں گا تے اپنے ملک دا ہوویں گا۔ اسیں تے مالک الملک نوں ہی بادشاہ مننے ہاں، تے جے ساڈے کول آؤنا ای نا تے تاج تے شاہی پوشاکاں لاہ کے آ، ایہہ تے عاجزی چلنی اے۔ عاجز بنیں گا تے دعا کراں گے۔ تاج وی لاہ دتا، شاہی پوشاک وی لاہ دتی، عاجزی دے نال حاضر ہویا تے ویکھ کے آکھن لگا، اللہ آلیو، دعا کرو ہاں، اللہ ساڈیاں وی مشکلاں آسان کرے۔ تے بہروپیے نے اکھ پٹی تے ویکھیا، آکھیا، بادشاہ وا، پہچانیں؟ آہندا، پہچاناں کیویں، پہلی وار جو ملے آں۔ آکھن لگا، بادشاہ وا، اوہی بہروپیا واں جیہڑا ایدوں پہلاں وی تینوں کئی واری ملیا واں، میں اوہی بہروپیا واں۔ بادشاہ کہن لگا، چل فیر ہن منگ، کی منگنا اے؟ لیکن گل ایہہ وے کہ اللہ جدوں کسے نوں روشنی دے دے۔ آکھن لگا، بادشاہ، ہن تے میری اکھ کھل گئی اے، ہن تیرے توں کجھ نہیں لینا، ہن اوہدے توں لواں گا جیہڑا ساریاں نوں عطا کردا اے۔ حضرت، بہروپیے آں تے رب نے عزت دتی اے۔ دعا اے کہ اللہ سانوں ساریاں نوں صحیح معنی چ مسلمان بنا دے۔